السلام علیکم. اکاسٹک انہینسمنٹ، اکاسٹک انہینسمنٹ پر الٹراساؤنڈ کیا گیا تو وہی چکل الٹراساؤنڈ ویو چیری آگا دا سسٹ یعنی ربو در سولینا یا دے پیپنا یا دے بل زخم نہ تیرے گی داغی منس طور کاری اور دا کناری چیری دینا ریفلیکس چی دا ویوز نہ آگے غاڑ ٹولا اسپین کاری آگا اسپین وائی تھا اکاسٹک انہینسمنٹ وائی بلکہ فلوئڈ پکے تو کاری خو چکل پکے سائڈ نہ ریفلیکس کی گی نو اگر خوا اکاسٹک انہینسمنٹ اگر پورا دغویتا سو پدی رسول کی ہو رہے دا سیسٹ دے دا دے دے کنارو تو گو رہے چکم تیر نہ خدا دا دے غارتا دا دے سپین والے کئی دا کئی سپین شیڈو خی دے تا منگا اکاسٹک انہینسمنٹ ہوگی دا منگ تا غوال خی اگر کم کناری چی دی منگ تا خی چې دا کیناری سپینواله مونږ ترا کوي نو مونږ چې دا مس کی کمپلیټ دی دا سیسټ دی یا اف سیس دی او یا هیماټوما دا خو بیا پرې هیماټوما سیسټ او یا اف سیس کې مونږ دا پرخ کو چې دا کم تورواله چې دا کم تور دی ډیر تور دی یا خډیر تور دی یا لک تور دی دا بیا مونږ دا غیر دا ایکوجینسټی نه مونږ بیا معلومو چې لکه دی ایکوجینسټی ڈکریز دا انکریز دا ہائپو دا این ایکویک دا این ایکویک دا نو بیا منگا وہی چلا کا دا سسٹ دے رسولے دے دو بو یا پیپ دے یا اسی زخم دے دا منگا پتی معلوم ہو بہرحال تدی چکم دا لان دی کم سپین والے راضی تدی ددی کناروں نے چکم سپین والے دے خخکاری لان دے دی تا اکاسٹک انہینسمنٹ وائی پا الٹرا ساؤنڈ کی دا الٹرا ساؤنڈ جبا کی دیتا اکاسٹک انہینسمنٹ وائی.